ونسلم على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي حبيب الله. قال النبي صلى الله عليه وسلم: من مات على حب آل محمد صلى الله عليه وسلم مات مؤمنا. وفي رواية: مات شهيدا. قال النبي صلى الله عليه وسلم: إن الحسن والحسين سيد شباب أهل الجنة. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. ملکان حسین دلا سجدے تے میرا پیر بڑا انمول
دل بند ہے فاطمہ زہرا دا ہے دردا مٹھڑا ڈھولے بن حق سچ دی مہکار آیا ایندا حاکم ہر ہر بولے مجبور حسین کو نہ سمجھی ہر چیز حسین دے کولے کونین میں بلند ہے رتبہ حسین کا سلطان الانبیاء ہے نانا حسین کا ایک پل تھی حکومت یزید کی صدیاں حسین کی ہیں زمانہ حسین کا حمد و صلاۃ دے بعد دعا ہے اللہ تعالیٰ توڑی میری حاضری ببرکت محفل ذکر سید الشہداء نواس رسول جگر گوشہ بطول شہزادہ گلگل قبا راکب دوش مصطفیٰ سیدنا حضرت امام علی مقام امام حسین علیہ السلام دی ذکر خیر دی ببرکت محفل قبلہ قاری مجاہد حسین صاحب اور انہوں دی پوری جماعت اپنے نبی دے نواسے دے نال محبت دا ثبوت دینے ہویا اس سونا پروگرام سجائنے نواسے رسول دی بارگاہ وچ عقیدت دے پھل پیش کرن واسطے اس سونا پروگرام سجائنے حضرات گرامی کی عام محفل نہیں ذکر سیدنا امام علی مقام او ذکر اجر نبی دا نواسا حسین بچپن اچ ماں دی گوڈی وچ ہا تے اللہ نے جبریل کو بھیج کے شہادت حسین دی خبر حضور کو دتی ول حضور او خبر اپنی دھی کو سنے دے بیٹھے ہن تے نبوت دے اکھاں وچ نیل وہندے بیٹھے ہن آج کنو ذکر حسین پاک دا نہیں تھینا پیا اے او ہستی ہے کہ جے کو اللہ تعالیٰ نے ازل کنو چون گی دے پتہ لگ بنے کائنات دے اندر ہر نبی اللہ دی دربار اچ شہادت دا رتبہ پاتے فرمایا میرا نبی او ہے کہ زہری شہادت حسین دی تھی تے کائنات کو پتہ لگ ویسی جو باقی نہ شہادت قربان ایک پاسے پر محمد نواسے دی قربانی دی کیا بات انتہائی عقیدت و محبت دنال تساں دوست اہتمام کیتے وے اور سارا دی گرمی مصروفیات دی نبھا کے اپنے ایمان دا ثبوت دے ون دی خاطر بستر چھوڑ کے پکھے دی تھڈی ہوا چھوڑ کے اج لنگ ہے وے نا اور میں تک محبت نال اداد بھی دینا انشاءاللہ جدا محشر دی گرمی ہو سی نا یقین ہے کہ این ذکر دی برکت کروں اللہ سب گرمی کروں بچے سے جی میں ذکر تے لنگ آئے ہیں اللہ کرے ایسا فکر حسینی ذہن چ پا کے ونوں اور پیغام حسینی گھن کے ونوں جو اسا حسینی جو ہیں اپنے نبی دے نواسے نال پیار کریں دے ہیں کہ حسینی سرمینے ہیں پتہ تا لگے جو حسینی ہوندہ کونے
یزیدی کون ہے تے حسینی کون ہے؟ یزید نماز نہ پڑھدا ہا نماز چکا دیندا ہا، شراب اودی گھٹی بن گئی ہئی، گانا بجانا اودی زندگی دا مشن بن چکا ہا، پیریش چھوراں کو کپڑے عورتیں والے پوا کے انہاں کو نچواوے ہا، جھمر مرواوے ہا، گانے سنیا، ای اودا مشن ہئی۔ ناراض نہیں تھی ونا نہ میں تے نہ تساں، اپنے اپنے کرداریں کو دیکھنے کیا ایک کردار سارے اندر ہیں، اول اپنے ضمیر چاکوں گے سارے حسین دے کردار نہ ہن، حسین دا کردار ہر نماز پڑھنا، قرآن دی تلاوت کرنا، بھکھے دی مدد کرنا، غریب دے نال محبت رکھنا۔ سارے پیر شراب نہ پیندے ہن الحمدللہ، بلکہ شراب اللہ قرآن وچ حرام کیتی ہے۔ سارے مرشد او مرشد الحمدللہ جنہیں قرآن پڑھا وی ہے تے قرآن تے عمل کر کے دکھایا۔ اگر مجبوری کیا نہیں دا، بیماری ہے کوئی دکھ ہے مجبور ہے سون اللہ تو چلو پانے نال اپنی ذمہ داری نہیں بھاونی ہے، تو سا ناراض نہ تھی وہ اے ڈھاس نہ چھوڑ کے تھوڑے اگا تے آونو میں دت دا پھراں تے تساں میں کوئی یاد کرے نے وے تے اویں میں مسافراں ایویں تک بھائی صاحب دے سینے پہ ہن رات ہی صحیح وال دے نال اسے وت اے وعدہ جو کیتا اسے نبھاونا ہے ول سویرے ول سفر کرنے تے میں دل نال پڑھن دا عادیاں تساں جڑے دوست اے بیٹھے وے بالیں دی کھیر نہیں لگنا موبائلیں دی کھیر نہیں لگنا جن دے ذکر کیتے محفل سجائیے وے میری وت عادت ہے میں ذکر حسین ہی سنے نا تے فکر حسین ہی دسے خالی نہ ونوں رحمت نال جھولا بھر کے ونوں اللہ دی قسم ذکر حسین اور غم میں حسین وچ اکھیں چوں نیر وہ ونجن نا نیر کڈن واسن تے نہ بندہ دل نال گال سن سی تے دل کو درد تھی سی ظاہر اکھ وہ پو سی تے جدا اکھ واسی اللہ دی قسم نبی دی سنت وے ایک نبی دی نا سارے نبی کربلا دی دھرتی تے انہاں دی روح آیا ہویا ہن ذکر حسین وچ غم میں حسین وچ کائنات دی ہر چیز رونی ہے زمین ہی رونی ہے آسمان ہی رونی ہے کتاباں گواہ ہیں کہ شام یا عورتاں دے سینجن نا محرم دنی ہے اسا کپڑے دھو کے تنہا تے سچن کپڑے تے چٹے ہن جدا شام کو لہاون گیا ہے او چٹے کپڑے وچ خون دے قطرے کھڑے جاندے ہن خون تے رنگین تھی چکے ہن اسا حیران تھیا ہے آواز ہاتف غیبی دیتی ہے حیران نہ تھی وہ نبی دا پتر حسین شہید تھی گئے غم میں حسین آسمان خون دا ہنجو ہے شام دے لوگ دسیں دن اساں جڑا پتھر چوہنا پتھر ہر پتھر وچ خون دے ندیاں جاری تھی ونن ہا کھڑے چ پانی پوں ہا تا کھڑے چ خون ہا اے زمین رونی آسمان رونا کائنات دا ذرہ ذرہ رونا حضرت کے سیدنا حضرت عبداللہ ابن عباس میرے نبی دا سوترے سکے چاچے دا پوترے فرمان دا محرم دا دین ہے جمعہ دا دین ہا میں ستا ہویا ہم نیند ٹائم کو جمعہ دی نماز تو بعد خواب وچ رٹھے حضور تشریف کی دی ہیں سرکار انتہائی مونجھے ہیں حضور دے ہاتھ وچ ایک شیشی ہے اب بوتل جی کو تساں دےوے اس سرکار دی داڑھی مبارک تے وی مٹی ہے حضور دا چہرہ وی گرد آلود ہے سفر دا گرد و غبار ہے کہ حضور انتہائی دردناک عالم ہے چن حضرت عبداللہ ابن عباس عرض کیتی آقا خیر ہوے اتنا درد میرے انداز وچ کیویں وے حضور فرمایا میرا چاچے دا پترا میرا سوترا میں ہنے ہنے کربلا سبحان اللہ تعالی
ਇਹ ਸਿਰਫ ਤੱਕ ਯਾਦ ਨਹੀਂ ਵੇਂਦਾ ਪਿਆ ਆਏ ਜੋ ਬੈਠੇ ਵੇ ਇਵੇਂ ਨਿਕਮੇ ਨਹੀਂ ਵੀ ਆਏ ਬੈਠੇ ਇਵੇਂ ਫਰਜ਼ੀ ਤੌਰ ਤੇ ਨਹੀਂ ਵੀ ਆਏ ਬੈਠੇ ਉਹ ਜ਼ਿਕਰ ਚ ਆਏ ਵੇ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਜ਼ਿਕਰ ਬੜੀ ਬਰਕਤ ਜ਼ਿਕਰ ਹੈ ਪਿਆ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਏ ਮੇਰਾ ਅਬਦੁੱਲਾ ਇਬਨੇ ਅਬਾਸ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਹੁਸੈਨ ਕੋ ਔਰ ਕਰਬਲਾ ਵਿੱਚ ਮੇਰੇ ਕੁੰਬੇ ਕੋ ਸ਼ਹੀਦ ਕਰੇ ਦੇ ਰਹੀ ਹਨ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਅੱਖੀ ਨਾਲ ਦੇਖ ਦੇ ਰਹੀ ਹਾਂ ਇਹ ਬੋਤਲ ਚ ਉਹਨਾਂ ਦਾ ਖੂਨ ਇਕੱਠਾ ਕਰੇ ਦੇ ਰਹੀ ਹਾਂ ਅੱਜ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਕਤਲ ਕਰ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਸਰਕਾਰੇ ਦੁਆਲਮ ਨੂਰੇ ਮੁਜੱਸਮ ਸੱਲੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਲੈ ਵਸੱਲਮ ਦੀ ਮੁਕੱਦਸ ਜ਼ਾਤ ਦੇ ਗੁਲਾਮੋ ਆਓ ਆਪਣੇ ਮੁਰਸ਼ਿਦ ਦਾ ਹਾਲ ਸੁਣੋ ਇਹ ਜਿਹੜੀ ਮੁਹੱਬਤ ਕਰੇਂਦੇ ਹੋ ਕਾਰੀ ਮੁਜਾਹਿਦ ਹੁਸੈਨ ਉਹਨਾਂ ਦੀ ਜਮਾਤ ਭਾਈ ਸ਼ਾਹਿਦ ਸਾਹਿਬ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਔਰ ਦੀਗਰ ਹਜ਼ਰਾਤ ਜਿਨ੍ਹਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾਮੇ ਦਿਲ ਮੇਂ ਸੁਖਨੇ ਇਸ ਕਦਮੇ ਹਿੱਸਾ ਮਿਲਾਏ ਆਓ ਇਹ ਮੁਹੱਬਤ ਆਲੇ ਰਸੂਲ ਕੋਈ ਸਾਡਾ ਮਨ ਘੜ ਤੋਂ ਅਕੀਦਾ ਨਹੀਂ ਬਲਕਿ ਅੱਲਾਹ ਨੇ ਖੁਦ ਕੁਰਾਨ ਚ ਹੁਕਮ ਦਿੱਤੇ ਫਰਮਾਇਆ ਕੁੱਲਾ ਅਸਅਲੁਕੁਮ ਅਲੈਹਿ ਅਜਰਨ ਇਲਲਾ ਮਵੱਦਤਾ ਫੀ ਕੁਰਬਾ ਅੱਲਾ ਫਰਮਾਏ ਕੁਲ ਮੇਰਾ ਹਬੀਬਾ ਕੁਰਾਨ ਮੇਡਾਏ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਮੁਸਤਫਾ ਦੀ ਹੋਵੇ ਫਰਮਾਨੋ ਮੇਰੀ ਉਮਤ ਦੇ ਲੋਗੋ ਲਾ ਅਸਅਲੁਕੁਮ ਕੋਈ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਕਈ ਸ਼ਾਇਦ ਸਵਾਲ ਨਹੀਂ ਕਰੇਂਦਾ ਅਲੈਹਿ ਅਜਰਾ ਇਹਦੇ ਉੱਤੇ ਕੋਈ ਉਜਰਤ ਨਹੀਂ ਮੰਗਦਾ ਕਿੱਥ ਦੇ ਉੱਤੇ ਫਰਮਾ ਤਬਲੀਗ ਰਿਸਾਲਾ ਦੇ ਉੱਤੇ ਤੋ ਕਲਮਾ ਪੜ੍ਹਾਏ ਤੋ ਕੁੱਤ ਪਰਸਤੀ ਤੋਂ ਬਚਾ ਕੇ ਅੱਲਾਹ ਦੇ ਦਰ ਤੇ ਕਹਿਨਾਇਆ ਤੁਸਾਂ ਜਹੰਨਮ ਦੇ ਕਿਨਾਰੇ ਤੇ ਗਏ ਖੜੇ ਹਾਵੇਂ ਮੈਂ ਨਬੀ ਤੋਂ ਕੁ ਜਹੰਨਮ ਕਨੂ ਛੇਕ ਛੇਕ ਕੇ ਕਲਮਾ ਹੀ ਪੜ੍ਹੇ ਦਗੀਆ ਜੰਨਤ ਦਾ ਰਸਤਾ ਹੀ ਦਿਖਾਉਂਦਾ ਗਿਆ ਅਲੈਹਿ ਅਜਰਾ ਇਹਦੇ ਉੱਤੇ ਮੈਂ ਕੋਈ ਉਜਰਤ ਨਹੀਂ ਮੰਗਦਾ ਇਲਲ ਮਵੱਦਤ ਫਿਲ ਕੁਰਬਾ ਮਗਰ ਮੇਰੇ ਅਕਰਬਾ ਨਾਲ ਮਵੱਦਤ ਕਰਾਏ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਹਜ਼ਰਾਤ ਮਹਿਫਿਲ ਵਿੱਚ ਬੈਠੇ ਵੇ ਅੱਲਾ ਸਹੀ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਮੁਹੱਬਤ ਦਾ ਲਫ਼ਜ਼ ਨਹੀਂ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਬਲਕਿ ਮਵੱਦਤ ਦਾ ਲਫ਼ਜ਼ ਕਿਉਂਕਿ ਮੁਹੱਬਤ ਤੇ ਮਵੱਦਤ ਵਿੱਚ ਵੱਡਾ ਫਰਕ ਹੈ ਬੰਦੇ ਕੋ ਕਈ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਕੋਈ ਮਸਲਾ ਬਣੇ ਤਾਂ ਉਹਦੇ ਬਗੈਰ ਗੁਜ਼ਾਰਾ ਥੀ ਵੇਂਦੇ ਲੇਕਿਨ ਮਵੱਦਤ ਉਹ ਕੋ ਆਹਦਨ ਕਿ ਜਿਹਦੇ ਬਗੈਰ ਨਿਭੇ ਹੀ ਨਾ ਬੰਦਾ ਕੁਝ ਕਰੇ ਪਿਆ ਇਤਨਾ ਪਿਆਰ ਹੋਵੇ ਮਵੱਦਤ ਉਹ ਕੋ ਆਹਦਨ ਤੁਹਾਡੇ ਸਮਝਾਵਣ ਕੀ ਤਿਆਦਾ ਪਿਆ ਜਿਵੇਂ ਮੱਛੀ ਕੋ ਪਾਣੀ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਨਹੀਂ ਬਲਕਿ ਮੱਛੀ ਕੋ ਪਾਣੀ ਨਾਲ ਮਵੱਦਤ ਹੈ ਮੱਛੀ ਦੀ ਜੁਦਾਈ ਵਿੱਚ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਪਾਣੀ ਦੀ ਜੁਦਾਈ ਵਿੱਚ ਮੱਛੀ ਤੜਪ ਤੜਪ ਕੇ ਜਾਨ ਦੇ ਦਿੰਦੀ ਹੈ ਪਰ ਪਾਣੀ ਦੀ ਜੁਦਾਈ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਕਰੇਗੀ ਫਰਮਾ ਅੱਲਾ ਫਰਮਾਏ ਤੁਸੀਂ ਆਲੇ ਨਬੀ ਦੀ ਮੁਹੱਬਤ ਵਿੱਚ ਐਸੇ ਗੁੰਮ ਥੀ ਵੰਨੋ ਤੁਹਾਡਾ ਜੀਵਨ ਹੀ ਨਾ ਦੀ ਮੁਹੱਬਤ ਵਿੱਚ ਹੋਵੇ ਤੁਹਾਡਾ ਮਰਨ ਹਜ਼ਰਾਤ ਗ੍ਰਾਮੀ ਨਬੀ ਸਿੰਘ ਦੀ ਔਲਾਦ ਦੀ ਮੁਹੱਬਤ ਰੱਬ ਦੇ ਕੁਰਾਨ ਤੂੰ ਸਾਬਤ ਆਓ ਅੱਜ ਇਸਲਾਮ ਆਬਾਦ ਸਦਕਾ ਸਾਹਬਾ ਅਹਲੇ ਬੈਤ ਦਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਸਨ ਇਕਾਇਤ ਹਿਜਰੀ ਆਈ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਸੈਯਦਨਾ ਹਜ਼ਰਤ ਅਮੀਰ ਮੁਆਵਿਆ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਵਿਸਾਲ ਕਰ ਗਏ
یزید تخت مشین تھائے تو کو نصیب تھا یزید اتنا خرابیاں محرمات نال نکاح جائد قرار دیتی بیٹھا ماسی نال نکاح جائد قرار دیتی بیٹھائی یزید نے پیغام بھیجے میرے مرشد حسین دو ونجو حسین کو آکھو یزید دی بیعت کرے اگر بیعت نہ کرے حسین کو قتل کر دیو انہاں کو پتنا حسین اوئے جن دے رگے میں جو خون رسول اللہ حضرات غیرت مند بندہ غیرت مند بندہ نہ کدی کہیں دے اگو جھک دے نہ کہیں دے اگو وک دے اپنے مشن تے قائم رہ دے آپ کو پیغام ملے یزید دا امام حسین جواب دیتے فرمائے یزید کو آکھو جڑا ایندے وچ بیماریاں ہیں اے بیماریاں ختم کرے شراب کنو توبہ کرے بے نمازی نہ تھیوے اے سارا بیماریاں چھوڑ کے قرآن و سنت عامل بنولے ولما حسین بیعت کرے سا ایندی حکومت چرچے قیامت تک نہ تھیوے علی دا پتر جے یزید شراب پیندے میں حسین میں شرابی دی بیعت نہیں کریں دا میں بے نمازی دی بیعت نہیں کریں دا میں حسین پیغام ملے حسین دی بیعت نہیں کریں دا وال سر دیونا پوسی سر کٹاونا پوسی میرے پیر جڑا جواب دیتے سنن دے نا دے آپ نے جرت بندانا انداز جواب دیتے فرمیدن سر دے سگدان نمی ہاتھ دے نا تے دے او آنکھ یزید کمینے کو میں ظلم و ستم دے گھان وچوں کڈ گن سا دین سفینے کو فرمیدن میں خاک تے بستر جوڑ دے سا تے تیبہ دے تخت نشینے کو شبیر زفر و جنہ چھوڑ اس شہر مدینے حضرات گرامی میرے پیر دین اسلام دی رکھوالی دی خاطر مدینہ دیاں وطن چھوڑے حسین مکہ پاک وچ آئے حضرات صحابہ جڑے مکہ تے رہندے ہن انہاں کے یا امام کوفے نہ ولو کوفے والے بڑے بے وفا ہیں انہاں دی بے وفائی مشہور زمانہ ہے تساں کوفے نہ ولو میرے امام فرمائے حضرات اے کوفے والے دے خط میرے کول موجود ہیں کوفے والے لکھے یا امام جلدی آو سکو یزید فسق و فجور کرے بچاؤ میں کیویں کرا اگر اج نمہیں دا
کل قیامت میدان چ کوفی آکھن سونا نبی اساں سڈے ذریعے سے حسین سڈا ایمان نہ بچایا سڈی مدد نہ کیتی الغرض حضرات صحابہ آہدن سونے پہلے تسا نہ ونو اپنا کوئی نمائندہ بھیجو جڑا ونے حالات دا جائزہ چاوے او تو کو خط لکھے وال تسا ٹر پوائے حضرت مولا حسین نے اپنے چچا زاد بھائی جے کو تسا سوترا دے وے حضرت امام مسلم بن عقیل کو اپنا نمائندہ بنائے فرمایا ویرا تو کوفے ورم حالات دیکھ کے میں کو خط لکھی ولما حسینی آوے سا حضرت امام مسلم تیاری کی تھی چھوٹے چھوٹے تو پتر ایک دنا محمد ای بے دنا ابراہیم ای اولاد لے او بچے باب نال بے پناہ محبت کرن چھوٹے بچوں باب دے دامن کو چمٹ کے آدن ابو اساں تہاڈے بغیر پیچھے رہ سکدے بابا سب نال گھن کے جلو نوجوانو پیو ماں ایسا رشتہ ہے اج بڈھڑے پیو دا حال نہیں سے گھن دے ایہو پیو سدا رون برداشت نہ کریندا ای اپنے دکھ ساندا سدا کنڈ لگن ساندا ای جناب امام مسلم بچے کو پکڑ کے سینے نال لے فرمایا بیٹے سفر بڑا دور ہے تو سمجھ لو امام حسین ڈٹھے بچے دی آرزو تے تڑپ سخی حسین دے میرا ویرا انہاں جوڑی کو نال گدھی وان اللہ دی تقدیر کو کون بے نیاز دی تقدیر کو کون ڈالے بس سجنوں دی مردی کہیں کنڈے تے عزمے دے کہیں کنو گھن تے عزمے دے الغرض جوڑی نال گدی نے امام دی بیٹی ائی جدا دھی ڈٹھے بابے کو ویندا میں سجنوں اج بابا پردیس میں دا پیا ہوئے دھیاں بابے دی جدائی اچ روندے ہون بیٹیاں تن ابو تساں کڈنا سو اوے دھی کو پتائی ہوندے میں دا بابا والا سی او دھی دی کیا بات ہے جڑی بیٹی دا بابا میں دا پے ول واپس نہیں ولنا بیٹی آدھی ابو تو سمردے سویں دے پیویں میں توڑے بغیر کیویں نہیں بھیسا امام نے دھید سر تے ہاتھ رکھے پیشانی تے بوسا دیتے وہ سجنو دھیاں دے دل اتنا نرم ہوندن بیٹیاں باب دی جدائی برداشت نہیں کر سکدیاں امام پتھے تے بوسا دے کے آدن میری بیٹی آج دے بعد ابا حسین کو سدی میں وے دتیاں اللہ دی رضا تے راضی تھی ون بیٹی جدا میری جدائی ستاوی چاچے حسین دا چہرہ تکی آخری سلام کیتے نے فرمن لے او یار حوالے رب دے اتے ملے چار دن دے اس در عید مبارک ہو سی اے جس دن پھر ملاں گے
امام مسلم مکہ کنو کوفہ آئے نے کوفے والے بڑا استقبال کیتے پہلے بڑا پروٹوکول دیتے مرحبا دے نعرے آن 40,000 بندہ ہکے دیہاڑے یزید دی بیعت تروڑیے امام مسلم دے ہاتھ دو تے امام حسین دی بیعت جے کو تسا ووٹ آ دے وے 40,000 بندہ ہکے دیہاڑے یزید کن ووٹ تروڑ کے امام حسین کو دیتے حضرت امام مسلم بن عقیل جنا کوفے آلے دی اے محبت دیتی ہیں آپ نے فوراً خط لکھے مولا حسین دو آدھن میرا ویرا جلتی آؤ کوفے والے بڑی بے قراری نال تو دا انتظار پہ کریں یا امام 40,000 بندہ تو دی بیعت کر چکے حضرات کوفے دا گورنر حضرت نعمان بن بشیر ہائی کہ تھرنا لئی ابتدا کنوان دے پین سڑنا لئی بھی ابتدا کنوان دے پین کہ جڑے تھر دے رہی ہیں نا اللہ دی قسم آج انہیں دا نا گھن جو ہیں ساڑا دل تھر دے کہ جڑے سڑ دے رہی ہیں انہیں دا نا ہی مٹ گئے اللہ اکبر حضرت نعمان بن بشیر کوفے دے گورنر ہم گورنری کی چھوٹا موٹا عہدہ تھا کہ نہیں بڑا عہدہ ہے اللہ اکبر آپ نے کوئی رکاوٹ نہیں کی تھی یزید چلے گورنر ہاؤس چین آج نعمان بن بشیر دیکھو گورنر یزید بڑھائے تنخواہ ہو دے لے تو چپ کیتی بیٹھی امام دی بیعت لو کیتی ونن تو کوئی مزاحمت نہیں کریں دا حضرت نعمان بن بشیر دے اکھاں وچ نیر جاری تھی گائیں فرمائیں کوفے والے او کیا کرا ایک پاسو ایمان ایک پاسو گورنری اگر گورنری پیاری کرے نا محمد رسول اگر گورنری پیاری کرے نا فاطمہ رسدی علی رسدے جے کر گورنری پیاری نمی کرے نا وال جنت میں دے گی تے کھل لیے آپ فرمیدن ونو جو مردی آرے زور لا لکھا گورنری ہوئے ہوں حسین دی جتی دی نوک لیو تو ویل کھول چھوڑا حضرات گرامی یزیدی کو ون کے یزیدیاں خبر دیتی ہیں آدھن یزید امام حسین نمائندہ مسلم بن عقیل کوفے آ گئی لوگ تیری بیعت تروڑی وینل حسین دی بیعت کی دی وینل گورنر کوئی رکاوٹ نہیں پینا پیا یزید نے بصرے دے والی عبید اللہ ابن زیاد کو آکھے اتھا اپنے بھرا کو ملا تو کوفے ون نعمان بن بشیر کو گورنری جو ہٹا چھوڑ تو گورنر بنون جرا حسین دی بیعت نہ تروڑے سر قلم کی دیا بچے یتیم کی دیا لوگوں کو پتہ لگے جو میری بیعت کیویں نہیں کریں گے ابن زیاد شام دا ٹائم آئی بڑا مکار بن رہا گھوڑے دے سوار تھائے مودو تے پور کا پاتا ہوئے اوہ رستہ آئے جڑا رستہ مکہ جو امدہ پیا کوفے آلے امام حسین دی انتدار ویچھان ابن زیاد آکھے 40,000 بندہ اگر سامنے میں نا لوگ کہنا وانے سن ہووے تو چلا کی کرام مکاری کرام اوہ رستہ ونیا جڑے رستے جو حسین آوڑے لوگ سمجھن حسین آگئے حسین آگئے
میں گورنر ہاؤس تو پہنچ وے سا اے ظالم جلے آئے لوگیاں کے مرحبا ابن رسول کوفے والے سمجھے شاید امام حسین آ گئے مرحبا دے نعرے ہل ابن زیاد جنے ویلے گورنر ہاؤس تو پہنچے اپنے منہ تو برقع ہٹائے س لوگاں دے پیرے جو زمین نکل گئی انہیں کہ اے کاش دشمن کو ہتھ نال گھنائے ہیں ابن زیاد جتی کوفے دے وڈے وڈے امیر بندے ہن وڈے وڈے عہدے والے ہن انہیں کو گورنر ہاؤس تو نظر بند کر گئی دس اندر محفوظ کر گئی دس گورنر ہاؤس دی دیوار تے چڑھا کے انہاں امیر لوگا کو آکھیس تو اپنے رشتے دارے کو آکھو یہ تو سان یزید دی بیعت نیوے کریں دے حسین دی بیعت نیوے ترنیں دے اے سادہ سر کلم کر دے سی جلدی کرو حسین دا ساتھ چھوڑو یزید نال نال چالی ہزار بندہ جرونے نماز زہر میں امام مسلم بن عقیل پڑھائی چالی ہزار بندہ جڑے ویلے عصر دا ٹائم تھے باقی 500 بندہ ان بچے یارو مغرب دی نماز دا ٹائم تھے سن دے بیٹھے وے امام نماز پڑھے داری ہے نماز نہیں چکی نماز مغرب پڑھائی ہے پیچھو 500 بندہ کھڑا جلے امام سلام پھیرے ایک کوفی بھی کہنا امام دے چھوٹے چھوٹے دو بچے نال کھڑے آن ابن زیاد ڈر کر دیتے کوفے والے اپنے دروازے بند کر دیو کوئی مسلم کو پناہ نہ دے وے کوئی روٹی نہ دے وے کوئی پانی نہ دے وے جڑا روٹی پانی دے سی او کوئی قتل کرے سا جڑا پناہ دے سی او کوئی قتل کرے سا تقدیر خدا دیکھو کل شام ای ہر کوفی دروازہ کھولی کھڑا آدھے ان مسلمان ساڑے ویڑے چاہ قدم نے آجو اپو فیتر وادے بند کی دیکھا آدھن کوئی ساڑے بوہ دیمہ مسلم نایا وے رات دٹے میں چھوٹے چھوٹے پالن ایک کو اے بھی انگلچ پکڑایا ہویا ہے بے کو اے بھی انگلچ پکڑایا ہویا ہے کوفے دے گلچ امام ترگا ودے رات سناتا چھا گئے چھوٹے چھوٹے پالن آدھن ابو بھوک لگیے ابو ترہ لگیے ایک پردے سے ایک بے وفائی دا دردے بیا امام مسلم کو درد کھا دی میں دے جو اپنے پیر حسین کو لکھی بیٹھا اوہ تر پیا ہو سی کوفے آلے تا میرے نال حال کی تے اللہ گل میرے ویر حسین نال کیا حال کرے سن رات دا ٹائمے چل دیا چل دیا ایک دروازہ کھلا پیا ہی امام موہے تے گائے سن مار کے ادنو دروازے والے ہو دو گھٹ پانی دن اے دروازہ اے گھر ایک بڑھڑی مادہ ہی جڑی بی بی دنا تاریخ دے لکھیاں ہویا ہے تو آئے دنا ہی بڑھڑی بی بی ای مقدر والی بی بی ای بی بی بوہے تے ای پوچھ دیئے وے سونے آنکھاؤں نہیں امام دشے علی دی اولادا نبی دے خاندان دا پھولا مسلمان مدینہ دا مسافران
جڑے ویلے بی بی سنیے ادی میں صدکے تھیواں حضور دی اولاد ایویں ودی رہویں آ میرا بوہا کھلئی روٹی کھماواں پانی پلاواں بی بی خدمت کیتی اے روٹی پکائی اے نصیب دی گال اے ایندا پتر جہن میاں او رات دا چرکی اے ڈٹھس مسلم سارے گھر وچ اون دے بچے سارے گھر وچ ہوئے جلدی جلدی دوڑ لا کے پیچھے گئے گورنر ہاؤس دے اندر ابن زیاد کو آ دے جڑے مسلم کو بلے دا ودی او سارے گھر وچ موجود ائی ابن زیاد نے محمد بن عشاز دی قیادت تے ایک فوجی دستہ بھیجے تلواراں نے کہ بھیجے نہ سکس بنو مسلم کو یا زندہ گھناؤ یا گرفتار کر کے زخمی کر کے گھناؤ حضرات وڈے ویلے دا ٹائم ائی امام تہجد پڑھ کے مصلی تے بیت مل پیر قرآن بیٹھا پڑھتا حسینیاں اے جے درد بھرے میدان اج ساڈے پیر نماز نہیں چکائی قرآن نہیں چکایا امام مصلی تے بیت قرآن بیٹھا پڑھدا اے فرمایا بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم امام قرآن بیٹھے پڑھ دیاں گھوڑے دی تاپ دی آواز آئی ہے پڑھے لکھے جڑے بزرگ بیٹھے جان دین گھوڑا دوڑیا تو پرے تک آواز میں دی آئی گھوڑے دی تاپ دی آواز امام دے کنا وچ آئی ہے میرے امام فرمائے بی بی آخری سلام ہوئی آدھیے میں سونے آن باہر ناونو دشمن دی فوج ہی کھڑیے امام آدھے بی بی اسنجن دے گھر بانی ہیں نمک کھان دے ہیں اندھے گھر دی عزت دی حفاظت کر دے میں اگر بار ہوں نہ گیا ماں انہ کوفیاں تیری حویلی دے تقدس کو پامال کرنے انہیں کوئی حیا نہیں کرنا میں نبی دی اولاداں علی دا پتراں باہر میں دے پیاں میرے امام باہر ہیں تلوار کڈھیے نے علی دا پترئی ایسے جوہر دکھائیں سے 500 بندہ ابن اشعث بیا منگوایا ہے آخر کار امام کو زخمی کیتے نے ابن زیاد دی دربار وچ گھنائیں ابن زیاد آکھیں کو گورنر ہاؤس دی چھت تے گھنوانیو اٹھاؤ ایندا سر قلم کرو دھڑ زمین تے آوے ہاتھ وچ تو سر موجود ہوے گورنر ہاؤس دی چھت تے گھن جائیں پوچھتے مسلمان کوئی خواہش ہوئی دساویں ہاں آخری آرزو ہوئی دساویں ہاں میرا امام دے کوفیو جے منے دے وے میری شہادت دے بعد پہلا کم اے کرا ہے میرا گھوڑا اے وے اے میرا سامان اے وے اے وچا ہے فلاں کوفی دا قرضہ دیونے پہلے میرا قرضہ لہائے جن دی سکو پرواہ کہیں ہاں اساں لوگوں دے حق پیتی بیٹھے ہیں اللہ اکبر بلکہ اساں تو ایسے وعدے کرن دے ہیں وعدہ کر کے تے ول اساں بھول ویندے ہیں سارے دھندے کرن دے ہیں پہ وعدے وے اللہ سی قران وچ فرمائے وعدہ کرو تے وعدہ پورا کرو بے وفائی تے بے عہدی اللہ تعالی کو پسند کہ نہیں تے آقا کریم فرمائے مرن والے دے جیندے دے تے جڑا پہلا حق ہے نا
اولاد تے اولاد دا حق بن دے پہلے ابے دا اگر قرضہ ہے تے پہلے بابے دا قرضہ لہاون ول طاقت ہے تے خیرات کرن دیگا پکاون مولوی سلامن اگر کینی پہلے قرضہ لہا ول نماز پڑھ جا جلے اتحیات وچ بہتے پڑھ سے رب نغفرنی ولے والے دجا اللہ فرمائے دے ول اے پڑھنا تیرا کام ہے تیرے ابے کو بخشنا رحمان یتے ہے میرے نال میرے چھوٹے چھوٹے تو بالانا میں کونے دا پتا کا نہیں تھوڑی دیر بعد یتیم تھی ویسن میری جوڑی در در تے دھکے وڈی کھنڈیو سی اللہ جانے میرے لال کے تھو سن انہیں دی ماں انتظار چھو سی انہیں دی بہن انتظار چھو سی اے کوفیاں جتھی سکے میری شہادت دے بعد میرے بالے کو مکے پچا لیوا ہے آخری خواہش ہے ایک پاس ہٹو پہلے نور اکات نماز نفل پڑھ سا ول جان اللہ دے نام تے قربان کرے سا امام نے نفل پڑھیے ان ظالماں زلفیں چ ہاتھ پاتے محل دی چھت تو جسم تلے لڑکائے نے خندر چلا کے سر قلم کیتے نے دھڑ تھلیاں پئے سر انہاں دے ہاتھ وچ ہا اوے جان خدا کو دتی نے آکھو انا للہ و انا الیہ راجعون اللہ اکبر ابن زیاد آڈر کیتے کوفیا مسلم دے نال دے دو بال وی آئے ہن جڑا بالے کو پکڑا سی منہ منجا انعام نے سا کلمہ ہی پڑھ دے ہن نماز ہی پڑھ دے ہن اللہ کرے اللہ دنیا دی لالت بچاوے آمین آخ لالت جیسے مست تھی گئے قرآن بھول گئے قبر حشر بھول گئے چند لال جی کتے لالت گھوڑے دوڑا من شروع کر لیتے بچے کو تلاش ودے کریں انعام دی لالت دے اندر بچے کوفے دے اندر قاضی شریح اندے گھر وچ موجود جدا قاضی کو خبر لگی ہے امام شہید ہو گئے قاضی نے بالے کو پکڑ کے سینے نال لائے جویں تسا درد دل رکھن والے انسان بیٹھے اللہ نہ کرے اج کہیں دے چھوٹے بچے یتیم تھی ونل میرے نبی فرمائے یتیم دے سر دے اوتے ہاتھ رکھیا کرو شفقت پیار کیتی کرو جتی تڑے ہاتھ تلے یتیم دے والا سن اللہ اتی گناہ تڑے معاف کر دے سی قاضی سر تے ہاتھ رکھے نیر وہن پہ آنا بال دیکھ کے آدن چاچا پیار کریں دیں جی میں یتیمیں کو پیار کری دے لگ دے ایسا یتیم تھی گئے سدا بابا شہید ہو گئے قاضی رو گیا دے بالو کیڑے منہ نال دساواں تڑا بابا شہید ہو گئے آ اولاد والے او ایک سفر ہوئے ایک بچپن ہوئے اونو اپنے دا ساتھ ترٹ ونے یتیمی دا پہاڑ سر دیا ونے کیسا وقت گزر دے بال رومن لگن آدن اپو سکو کلا چھوڑ کے تو پڑ گئے بابا آج سکو سینے نال کون لے سی اپو سکو فدی میں کون پوچھے سی اللہ دی قسم انہیں دے درد بھرے جملے سنتے اللہ کنات دے
तड़फाई काली शुराया बच्चे को प्यार करें दे आधे उच्चा न रोवा दुश्मन थोड़ी तलाश कादी ने अपने पुत्र असद को आखे असदा इन्हें बाले को गिधी वानी आज कूफे दे फलाने दरवाजे चू एक काफला मक्के वेंदा पे कहीं दर्द दिल इंसान को पाल देवी पारत देवी इन्हें को मक्के पुचा देवे असद बाले को खेल के तुरिए दर्द रखा ले बाल टुर दे टुर नहीं सकते सिसकियां भरे मन जले दरवाजे ते पहुंचन काफला रवाना थी चुका असद जिथे परे कनु धूड़ उडर दी वे दी आई अदे वे बालो देखो धूड़ उडर दी पई है वे मगरब दा टाइम थी चुका ओ देखो काफला में दा पे वे त्रोकड़ी लात राल वलो ए ता पिछा वाला है अल्लाह अकबर बच्चे दौड़े न काफला दूर निकल गए सारी रात भजदे छोटा ढांदे बड़ा भीरा पकड़ के सीने नाले दे आदे वीरा संभल के चल अम्मा जाया वीरा तकदीर खुदाई अल्लाह दी रज़ा ते राजी थी जरा संभल के चल छोटा वीरा दे वीरा नसीब दी गाले ये सदा नान का वतन है साड़ी अम्मा दे पेके ही नहीं है न साड़ी अम्मा अपने पेके वतन रा मान कर दी आई आज मैं को अम्मा की ते दाढ़ी मूझ है आज अम्मा हो गया जदा मौत नाए वड़े भेरा दे नीर लुढ़ गए छोटा इवें मुहम्मदी ने जो कर दे अहदा खड़े अदे नेत मान करें दी हामें अम्मा अदे वल पे के शहरदा आदी हमें मेरे गाजी को लूं हे सारा कूफा डरदा आदे अम्मा आज आ अम्मा मैं को पता है तू आने सकदी ते वो आवन नी देदा परदा आज भेज असाडे मामे को वो जड़ा आशक है रब अकबर दा حضرات گرامی درد بھرے میدان اللہ اکبر وڈے ویلے دا ٹائم تھے وڈا ویرا دے ویرا رول گئے سے رستہ بھول گئے سے وہ ساری رات سفر بیکار گئی اوڈے دیکھ کوفے دے محل نظر دیکھنے वीरा आ नमाज फजर पढ़ते हैं वल नमाज पढ़ के लुक वे सो नौजवानो जवानिया मानो ओपे नमाजी च जिंदगी ना गुजारो नबी दी औलाद को देखो छोटे छोटे पालन ए जे दुखे वक्त च नमाज निने चुकई नमाज फजर अदा की दिए ने अजन लुकण दा इरादा करंदे वदेन इब्न जियाद एक सिपाही आ गए इवें मुंडे ते हाथ रखते दे कौन वे नबी दी औलाद हन झूठ मारना कहना आज
ہیں مسلم دے یتیم بچے ہیں مدینے دے مسافر او ظالم نے والے کنو پکڑ کے گھیلن لگے ایویں گھیل کے چہرے تے تماچے مرندا ہویا ابن زیاد دے دربار وچ گھنے ابن زیاد آرڈر کیتے انہاں کو قید دی کوٹھی وچ بند کر دیو سنتر جیل دی بیرک وچ بند کر دیو انہاں بیرک وچ بند کیتے جڑا جیل دا داروغہ رہا اوندا نام مشکور ہے تے جوان وڈا نبی دی آل دی محبت مجبور ہے آ محبت دی اہل بیت جدر دل وچ او بندہ وڈا کامیاب ہے رات دا ٹائم تھی گئے اوندا نام مشکور ہے بالے کو جیل چ روٹی کھوائیس پانی پلائیس مٹھیاں بھریندا بیٹھے پیراں تے ٹکور کریندا بیٹھے اکھی چ نیر وہیندا بیٹھے چلے رات دا کافی حصہ گزریا ہر کوئی سن کے جیل دا بوہا کھول سی انہاں کو کوفے دے چوک وچ گھنے اپنے ہاتھ دی انگوٹھی لہائیس آدے وے بالو اے انگوٹھی ایویں یا سیدھی سڑک بنائے سیدھی سڑک شہر قادسیا میں گی قادسیا شہر دجرا کوتوال میرا بھرا ہے او کو انگوٹھی نواہے تو کمر کے پچارے سی آ نبی دی اولاد لج پال ایسے آجن چاچا مشکورا ویسا کو تجائلی چو کٹھیں دا پئی وطے لگ گیا پڑ سی دشمن تب کو مار چھوڑے سی اسا اپنی جان بچاؤں تیری جان ختم کروں کیونکہ لج پال پری تم توڑ دے نہیں وجنی بہ پھڑ دے انہوں چھوڑ دے نہیں آدن چاچا سنتے پکی میں چھوڑ کے ملوں جناب مشکورہ دے بچے اے او میرا کمے اگر توڑے نات جانی دیونی پئی والی سودا سستا ہے تو نا نانا ہی راضی تھیوے تو نا بابا علی بھی راضی تھیوے تو سمنو بچے ٹڑیاں وقت رستہ بھول گئے نا فجر تھئیے کوفے محل نظر دیکھنے وڈا بھرا دے ویرا لگ دے سمکے نی وجنا اسا مدینہ نی وجنا سادا بابا شہید تھی گئے لگ دے اسا شہید تھی ملے اللہ دی رضا تیرا دی ہے آنواد فجر پڑھ دے آئے ول لک دے رات ول سفر کرے سوں ایک درخت دا کھولئی او درخت دے کھول تے لک دے بہ گئے گلکڑی پا کے بہ گئے ایک بی بی پانی دا نال چشمہ پانی بھرن کیتے آئی ہے دید پئی اس لگدا ہی میں آج میں آسمان دا چادر لتھا بچے کو آندیے کون میں چادر ورگے چہرے والے لالو آدن مسلم دے یتیم بچے ہیں مسافر ہیں بی بی آندیے میں صدقے تھیواں نبی دی اولادی میں آؤ جڑے گھر دی میں نوکرانیاں او مالکن توڑے نال محبت رکھنا لیے گھر گھن کے آئیے اندی مالکن بی بی بچے کو غسل دے کپڑے گھنوں میں پوائیں روٹی کھوائیے پانی پلے دیئے جی میں ماں پیر گھٹے بچے دے پیر گھٹے دی بیٹھی زخمہ دے دے تیل لے دی بیٹھی اللہ نصیب دی گانے اندہ گھر والا جندہ نہ ہاں
مارے سہی او ظالم انے پالے کو دلے دا ودا لالچ دے اندر رات تے مئی بی بی بچے کو کمرج سمائے حارس چر کے ولے ادے گھر والی جلدی ٹکر دے مت مال میں گلاب پون میں امیر تھی ونجا بی بی روٹی لٹی اے ڈرتی بیٹھی اللہ بے کو پتہ کہنا میرے گھر دا دشمن اللہ میری خدمت زائے نہ ونجے متائی ظالم کو پتہ لگ گیا مال تے ظلم کرے سی میں بطول کو کیا منہ دکھے سا میں نبی دے متھے کیویں لگ سا ہتھے نال بال کو پکڑوائی بیٹھیاں اے ظالم روٹی کھندا بیٹھا بی بی آدی وے حیا کر نبی دی اولاد دا دشمن نہ بن او دو کمرے تے بال سُتے ہوئے ہن وڈے بھرا خواب ڈٹھے حضور دی کچہری لگی ہوئی ہے حضرت امام مسلم آئین حضور فرما میرا مسلم سوتا گئی تیرے بچے کی تھائیں خواب تیرا ابو نظر آئے وڈا بھرا رو دی اٹھی بیٹھے ابو ابو کرے روے تھے ادے اللہ میرا بابا مدینے پہنچ گئے اند رومن دی آواز ہارے سنیے ٹکر رکھے دے ادے ساڈے گھر وچ بال رون پتہ نہیں اوہ بال تائی تھائی کائے نہیں بی بی ادی حیا کر ہمسایاں دے بال ہو سے ہو اے ظالم آئے دروازہ کھولے سے وڈا ویر اٹھا بیٹھا ابو ابو کریں دا بیٹھا اندے والے چہت پاتے سے آدھے میں گلیں دا بندا تو سمیں دے گھر ویچ آرام پہ کریں دو این ظالم چھوٹے دو ہاتھ ودھائیں اون سکتا آئی وڈا ویر حارس دا دامن پکڑ گیا دے چاچا ویر کنا والے کنو پکڑ میرا لاڈلا ویر روندا روندا ستے مت تو بال پکڑے میرے ویر ڈر ونے میرا چھوٹا ویر مہربانی کر ایکو ہاتھ ہلا وڈے کو پکڑیا حارس نے اتے چھوٹے تو ہاتھ ودھایا پکڑ کے دامن حارس دا وے شہزادے وال فرمایا آدھے میں آپ جگے سا ویر اپنے کو وے مگاں ڈر ونے امڑی جایا اے نازاں دا پلیا ماں میری دا تقدیر وچھوڑا پایا ای ظالم حارس نے دوہائے پالے دے وال چ ہتھ پا دے کئی ویلے تھپڑ مرے دے کئی ویلے گھیل تے سٹے دے گھر والی توڑ دی آئیے آدھی حیا کر آدھی آئے ظالما ارے سید ہیں یہ سید ہیں تماچے نہ لگا ارے قرآن کے ورقوں کو زمین پر گرا ظالم بی بی کو تلوار ماری زخمی کی تس لونڈی کو زخمی کی تس انہ کو پکڑ کے گھیل کے دریائے فرات کنارے تے گھنائے بال آدن چاچا اے ایسا کو قتل نہ کر ساڈا ابو شہید ہو گئے امی انتظار کریں دیو سی ظالم آدھے میں تو کو قتل کرے سا منہ منگے انعام پیسا وڈا بھرا دے چاچا ہارے سا جے قتل کرے نہیں پہلے میں کو مار
मेरे वीर को ना मार, ओ बाद पहले मैं को मार, मेरे वीर को ना मार, वड़े भिराद सर कलम की टिस, धड़ दरिया वे सत्यस, लाश लुढ़िए, छोटे वीर ठे भिरादी लाश लुढ़ी में उठाऊं खड़ के सर मार के भिरा को मुखातिब करके आदे आदे नेत उंगलियां पकड़ के टुर दे हासे ते आज कला छोड़ी में दे विच परदे सिद्ध भाई सेवा वे आज संगता त्रोड़ी वेदे आधे आए तरिया वे मन नाम खुदा ते मेरे वीर को लोड़ी वेदे अखी नाल निठम वीर को कुसदा और मैं को गम्मा विच कोड़ी वेदे लाश रोक गई दरिया दे विच खड़ गई दूजे दा सर कलम कीते से लाश दरिया ते सट्टी एस तारीख गवाए दुहाई भिरा इवे गल करी पातिए ने जिवे जी दे भिरा कठे टुट गए जान खुदा को दीती ने नमाज ही पढ़ के दिखाई ने कुरान ही पढ़ के सुनाए ने ये दीन ही में नहीं मिला दीन ते बड़ा कुर्बानियां ते राजी बैठे सारे हजरत।